مشورہ دیواں تینوں بھلا وہ دوستا اوے مشورہ دیواں تینوں بھلا وہ دوستا چھڈ نہیں علی دا پلا میں پیادا جتنیاں مرضی جتنیاں مرضی عبادتاں کر لے اللہ دیاں اوے تسبیحاں پڑھ لے اہل بنل بھنانو اللہ میں پیادا عمل تیرے ہیں جیڑے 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 عمل تیرے ہیں اوے جیڑے جیڑے انج لگ سن اوے منہ تے تیرے اوے جویں مری